کئی نبیاں دا ذکر تعالیٰ نے قرآن پاک کے اندر باقاعدہ طور تے نام لے کے کیتا۔ اس طرح حضرت آدم علیہ السلام دا نام قرآن پاک اندر 15 مرتبہ آیا، حضرت ادریس علیہ السلام دا نام قرآن پاک دے اندر 2 مرتبہ آیا، حضرت نوح علیہ السلام دا نام قرآن پاک دے اندر 37 مرتبہ آیا، حضرت ہود علیہ السلام دا نام قرآن پاک دے اندر 5 مرتبہ آیا، حضرت صالح علیہ السلام دا نام قرآن پاک دے اندر 6 مرتبہ آیا، جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام دا نام قرآن پاک دے اندر 44 مرتبہ آیا، حضرت لوط علیہ السلام دا نام قرآن پاک دے اندر 24 مرتبہ آیا، حضرت اسماعیل علیہ السلام دا نام قرآن پاک دے اندر 12 مرتبہ آیا، حضرت اسحاق علیہ السلام دا نام قرآن مجید فرقان حمید دے اندر 15 بار آیا، حضرت یعقوب علیہ السلام دا نام 16 مرتبہ آیا، حضرت یوسف علیہ السلام دا نام قرآن پاک 20 مرتبہ آیا، حضرت ایوب علیہ السلام دا نام قرآن پاک دے اندر 4 مرتبہ آیا، حضرت شعیب علیہ السلام دا نام قرآن پاک دے اندر 7 مرتبہ آیا، حضرت موسیٰ علیہ السلام دا نام قرآن مجید فرقان حمید دے اندر 102 مرتبہ آیا، حضرت ہارون علیہ السلام دا نام 19 مرتبہ آیا، حضرت ذوالکفل دا نام آیا، حضرت داؤد دا نام آیا، حضرت سلیمان دا نام 13 مرتبہ آیا، حضرت الیاس دا نام 2 مرتبہ آیا، حضرت یسع دا نام 2 مرتبہ آیا، اور حضرت یونس علیہ السلام دا نام 4 مرتبہ آیا، حضرت زکریا علیہ السلام دا نام 5 مرتبہ آیا، حضرت یحییٰ علیہ السلام دا نام 4 مرتبہ آیا، حضرت عیسیٰ علیہ السلام دا نام 11 مرتبہ آیا، اور حضرت محمد مصطفیٰ آخری نبی صلی اللہ علیہ وسلم دا نام قرآن پاک اندر 4 مرتبہ آیا ہے۔